جی السلام علیکم، میں تہاڈا دوست رائے حیدری کلیار۔ جناب، میں ٹک ٹاک تے اک ویڈیو لائی ہے بھئی جنہاں بھائیاں اپنے ناں دا دوہڑا بنوانا ہے، او میرا یوٹیوب چینل سبسکرائب کر کے جناب یوٹیوب دی کسے وی ویڈیو چ اپنا ناں کمنٹ کر دیوے تے انشاءاللہ دو ترے دناں دے وچ وچ اوہدے ناں دی ویڈیو بن جاسی۔ تے اج جناب میں کافی دوستاں دا ناں لے کے پہلا دوہڑا ہے کہ پڑھ بسم اللہ آغاز کرینا، اللہ پاک دا سوہنا ناں ہے۔ پڑھ بسم اللہ آغاز کرینا، اللہ پاک دا سوہنا ناں ہے۔ جیہڑا کل کائنات دا مالک ہے، جیہدا ذکر ہوندا صبح شام ہے۔ جس کن فیکون بنا چھوڑی، وت بھیجی پاک کلام ہے۔ جیہدے حکم تے سورج مڑ آندا ہے، اوہدی ذات نوں سلام ہے۔ پہلا کمنٹ ہے جناب، پاک بھائی میرے نام کی ویڈیوز، CH Abdullah Gondal پلیز۔ جی جناب، چوہدری عبداللہ گوندل دی نذر دوہڑا کہ توں سوہنا ایں حاسد نظراں توں، رکھ اپنا آپ بچا کے۔ اج کل اے دور دو نمبری دا، رکھ مخلص نال رلا کے۔ تینوں رستم حسن دا شاہ منیا اے، تیری ذات دا بخت ازما کے۔ راتی ٹپیاں پلس دے ناکے توں، تیری اے تصویر وکھا کے۔ دوآ کمنٹ ہے بھائی قدیر جانی آفیشل۔ واہ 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 رائے صاحب جی، شکریہ، مہربانی۔ او جناب باسط رانا، کلیار صاحب ہک دوہڑا بنا دیو پلیز، فرحان میاں from Chakwal, please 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 please. جی دوہڑا کر رہے ہاں، فرحان میاں آف چکوال، انہاں دی نذر کہ اولاد نوں لوڈ کریندیاں ہن بھاویں چکیاں پیہون ماواں۔ اولاد نوں لوڈ کریندیاں ہن بھاویں چکیاں پیہون ماواں۔ شامی پتر انمول نہ گھر اپڑن، ساری رات تلیون ماواں۔ اللہ پاک لطیف ناراض ہوندا ہے جے ناراض کریون ماواں۔ ماواں مرن تاں لوڈ ہی مر ویندن، شالا ہر دیاں جیون ماواں۔ اگوں ہے جناب کاشف ناصر، کلیار صاحب ہک دوہڑا مہربانی ہوسی۔ جی جناب کاشف ناصر دی نذر کہ اللہ پاک دے بعد جہان دے وچ بوہا تیرا تاڑ کے آیاں۔ تیرے مان تے تخت نشانے دے کئی تخت لتاڑ کے آیاں۔ تے کر موت سوا کجھ ویکھ نہیں سکدے، خط خوف دا پاڑ کے آیاں۔ پچھا جیندیاں دا رد ہٹیندا ہی نہیں، کیوں جو بیڑیاں ساڑ کے آیاں۔ اگوں ہے جناب ارسلان سلیم، بھائی جی ارسلان چوہدری کے نام کی ویڈیو بنا دو، مہربانی ہوگی۔ جی ارسلان چوہدری دی فرمائش تے دوہڑا کہ ہر دور وچ ملک کریندا آ رہیا، کیتا توں کوئی پیار اڈیٹھ نہیں۔ بندے سن وی سائے جے جاندے ہن، تیرے لگدے پار اڈیٹھ نہیں۔ بھکھے لگدے اکثر رل ویندے، نہ ہی سن کوئی مار اڈیٹھ نہیں۔ ساڈے دل دی ضد اے رستم جایا، سوہنا توں کوئی یار اڈیٹھ نہیں۔ جی جناب اگوں اے احتشام احمد، مہر احتشام دوہڑا بنا دیو بھرا جی۔ جی مہر احتشام دی نذر کہ کوئی دور ہا تیرا ناں سن لواں ہا، ٹھر ویندی ہائی لوں لوں اے۔ کوئی دور ہا تیرا ناں سن لواں ہا، ٹھر ویندی ہائی لوں لوں اے۔ ہن اسڑ پواں تاں وی کدے نہیں کیتا تیرے شہر دے پاسے منہ اے۔ تیری اصل نذیر نوں فطرت دی لگی چرکی آن کے سونہہ اے۔ جیڈا اتوں لائیدار تے مخلص دسدا ایں، ایڈا اندر دا کافر توں ایں۔ جی اگے جناب اسامہ کھوکھر، اسامہ کھوکھر کا نام کا جی اچھا دوہڑا جی۔ جی اسامہ کھوکھر دی نذر۔ الحمدللہ سکھی ڈنگ پئے نبھدن، ہتھ سنگت حریص توں دھو کے۔ الحمدللہ سکھی ڈنگ پئے نبھدن، ہتھ سنگت حریص توں دھو کے۔ ساڈا کے گیا اپنی نسل پنائی اے، ساڈے دشمناں نال کھلو کے۔ اوہدے پچھلے ڈنگ زندگانی دے، میرا دعویٰ اے نبھسن رو کے۔ جیہڑے بھونکن کتے سائیاں نوں، ذل مردن ہلکے ہو کے۔ جی اگوں ہے جناب تیمور گوندل، نام کی ویڈیو بنا دو بھائی جی۔ تیمور گوندل دی نذر دوہڑا۔ دوہڑا کہ توں تاں آکھیا میں توڑ نبھائیساں، دیہوں چار نبھا نوں کیتا۔ سن توڑ دے مخلصین وکھا کے، کئی فرض ادا نوں کیتا۔ کنڈ لائی ای سجن شریکاں اچ، تیں شرم حیا نہیں کیتا۔ بے لجیا جن توں جیندا وتنا ایں، تین گھرا خدا نہیں کیتا۔ اگوں ہے جناب JS studio, بھائی جنید فرام سرگودھا کا نام کا بنا دو پلیز۔ جی بھائی جنید فرام سرگودھا، انہاں دی نذر دوہڑا کہ چھٹی کوئی نہیں ڈار ڈیوٹی وچ، ساتھوں رات تے دھمی منگنا ایں۔ سانوں حکم سنا جگراتیاں دے، خود نیندر لمی منگنا ایں۔ اے وی قسم جے اف تائیں نہ کرسوں، ایویں یار نکمی منگنا ایں۔ منہ سی کے تیریاں ہی مندا رہ، توں سجن نہیں کمی منگنا ایں۔ جی جناب اگوں اے دل سے دل تک، احمد بلوچ کا نام کی پوئٹری بناؤ۔ احمد بلوچ دی نذر دوہڑا۔ کہ جیہڑے راہندن کوٹھیاں کاراں اچ، سانوں ٹور وکھا نہیں سکدے۔ جیہڑے راہندن کوٹھیاں کاراں اچ، سانوں ٹور وکھا نہیں سکدے۔ چھڑی سر تے تھبی پٹھیاں دی اے، ڈھول چوا نہیں سکدے۔ کھالے کھٹن شبیر تاں جند مک جاوے، ایہہ تاں گدڑ بھجا نہیں سکدے۔ جیہڑے برگر کھا کے پیپسی پیون، ساڈا ساک بچا نہیں سکدے۔ جی جناب، اگوں اے ملک بشیر نسوانہ سرگودھا۔ جی ملک بشیر دی نذر دوہڑا۔ ڈاڈھا شوق آیا آکھے رج کے بیٹھا ہیں، سنگ کر کے حاتم طائی دے۔ جھولی ہنجواں نال پسائی بیٹھا ہیں، مل گئے نی اجر کمائی دے۔ ہک واری مل ہتھیں اپنے دیواں، تینوں تمغے میں چنگیائی دے۔ تینوں سالے سار پواونے، اچیاں نال ساجھ بنائی دے۔ اگوں اے جناب، رائے اسد کھرل، دوہڑا بنا دینا بھائی جان۔ جی رائے اسد کھرل۔ ہا بخت حیات تے ہتھ گڈھن دی خاطر ہر بشر میرے تائیں تنیا۔ ہا بخت حیات تے ہتھ گڈھن دی خاطر ہر بشر میرے تائیں تنیا۔ میں اج تائیں یاد اے نال میرے 100 سجن میں ہک دینہہ گنیا۔ حالات دے شجر توں بخت میرے دا جداں پتر زمین تے جھڑیا۔ وت غیر تاں غیر ہن قسم خدا دی، کئی سجن وی سجن نہ بنیا۔ کافی دوستاں دے ناں لے کے ویڈیو بنا دتی ہے، کافی دوست رہ گئے، انہاں دے انشاءاللہ اگلی ویڈیو سارے نام لے کے تے ویڈیو بنا کے یوٹیوب تے اپلوڈ کر دیساں۔ جیہڑے نویں بھائی آئے ہن، میرا چینل رائے زرعی کلیات سبسکرائب کر کے اپنا ناں کمنٹ کر دیون، انشاءاللہ اگلی ویڈیو چ انہاں دا ناں لے کے ویڈیو بنا کے اپلوڈ کر دیساں۔ جی شکریہ۔